وارث نہ کر مان توں وارثاں دا، رب بے وارث کر کے ماردا ای۔ گل بات واسطے، بلکہ گل بات توں پہلے کہ فقیر لوک کھانے دا اہتمام نہیں کردے، لنگر دا بندوبست کردے نیں۔ خان صاحب، جتنے وی دوست احباب تشریف لائے ہو، تہاڈے واسطے لنگر دا بندوبست کیتا ہے تے محبت جیہڑی ہے اس نوں بھرویں طریقے نال قبول کر کے جانا ہے، کوئی انجے دوست نہ جاوے۔ اس اج دی اکٹھ دے بارے چ کوئی گل بات کرنے واسطے، بلکہ کم جیوں کیوں جاندا پیا، جناب خان ذوالفقار زلفی صاحب، زلفی صاحب تشریف لے آؤ، اپنیاں محبتاں دان کرو۔ کافی سارے مہمان ہن۔ بابے وارث شاہ دا ہک شعر ترکڑی چ پا لیا جاوے نا، تے شیکسپیئر جس دے بارے چ آکھیا جاندا ہے کہ وارث شاہ پنجابی دا شیکسپیئر ہے، سائیں مارا ایدھر تشریف لایا، ور کدے جائے۔ جبکہ میرے خیال دے مطابق شیکسپیئر نوں آکھیا جائے نا کہ او پنجابی دا وارث شاہ بنن دی کوشش کر رہیا ہے، وت وی بن نہیں سکدا۔ بابے دا ہک شعر، شیکسپیئر دا سارا کلاسیکل ادب ترکڑی دے وچ ہک پاسے پا دیو، میرے پنجابی دے مہا بابے دا او شعر بھارا ہے۔ لہذا اپنی ماں بولی پنجابی تے مان کیتا کرو۔ زلفی جی تشریف لائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ احباب ذی وقار، تمام دوستاں نوں ذوالفقار علی زلفی دی طرفوں السلام علیکم۔ گزارش ہے سائیں، ہک شعر جناب غازی عباس دی شان وچ، اس توں بعد ہک شعر اس محفل واسطے جی۔ نہایت توجہ سائیں۔ 14 معصوم دی کل دی کل جہانگیر دا نام عباس ہے۔ 14 معصوم دی کل دی کل جہانگیر دا نام عباس ہے۔ نبوی صحبت دیاں سبقاں دی تفسیر دا نام عباس ہے۔ حمزہ، جعفر تے حیدر دی شمشیر دا نام عباس ہے۔ ایمان آہدا ہے رب قادر دی تقدیر دا نام عباس ہے۔ ہکو شعر جناب دی نذر کہ پئی مکدی اے میعاد حیاتی دی، ساہ رکن توں پہلے آ ونج۔ پئی مکدی اے میعاد حیاتی دی، ساہ رکن توں پہلے آ ونج۔ کر کوشش سجن سویلے دی، تریلاں سکن توں پہلے آ ونج۔ ڈھل گھت نہیں زلفی جلدی کر، بندے ٹھکن توں پہلے آ ونج۔ او تیرے نال کائی آخری گل کرواں، جند مکن توں پہلے آ ونج۔